والسلام على من لا نبي بعده ولا رسول بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معززین سامعین، حاضرین، دوستوں اور بزرگوں اور بھائیوں، اج دے پروگرام دی غرض و غایت تو پہلے بیان ہو چکی ہے. اللہ رب العالمین دی دربار مقدس کے اندر دعا ہے، التجا ہے کہ ایسے موقعوں تے ایسے پروگرام قرآن و سنت کے مطابق اللہ اپنے دربار مقدس کے اندر قبول اور منظور فرمائے. قرآن مقدس کے آخری سپارے کی ایک چھوٹی جی صورت تھوڑے سامنے تلاوت کی تھی. مختصر انداز کے اندر صرف اس کا ترجمہ اور تھوڑی تشریح وہ تھوڑے سامنے عرض کرنے کا خیال رکھتا ہوں. دعا کرو اللہ مینوں توفیق عطا فرماوے، بیان کرن دی، تانوں سنن دی توفیق عطا فرماوے، تے تساں اور میں باقی سارے حضرات جس مقصد واسطے آئے ہو قرآن و سنت نو سنن واسطے، اللہ اپنے دربار کے اندر منظور اور مقبول فرمائے. دنیا کے اندر جتنے انسان ہیں تقریباً ہر انسان دی تمنا یہ ہوتی ہے کہ اللہ کرے میں دنیا آخرت کے اندر کامیابی حاصل کراں. کوئی بندہ بھی اپنے واسطے یہ نہیں سوچے گا جو میں نقصان دے اندر جاواں، میں خسارے دے اندر پاواں، میں ذلت دے اندر تے بربادی دے اندر ہواں. ہر بندہ اپنی آبادی سوچیتا ہے، ہر بندہ اپنی عزت دے بارے سوچیتا ہے، ہر بندہ کیا ہے اپنی شان تے وقت تے رفعت تے بلندی دے پاسے کیا ہے خیال رکھدا ہے. دنیا آخرت دی کامیابی نصیب ہو جاوے
اللہ کریم نے اس چھوٹی جی صورت کے اندر ایک نسخہ ذکر کیتا ہے، اگر اس نسخے تے انسان عمل کرے چاہ دنیا آخرت دیا کامیابی اللہ اس کے حصے کے اندر کر دے۔ 4 چیزاں اللہ کریم نے اس مقام تے بیان کی دیا۔ جس بندے دے اندر چاہے مرد ہے چاہے عورت ہے، بڈھا ہے نوجوان ہے، اپنا ہے پرایا ہے، کوئی بھی ہے، جس بندے دے اندر 4 چیزاں آ گئی ہیں، 4 کمال آ گئے، اللہ کریم کا قرآن گواہ ہے، دنیا دی ذلت کو بھی بچ ویسی تے آخرت دی ذلت کو بچ۔ اور جس دے اندر یہ 4 چیزاں کوئی نہیں، یاد رکھو انسان دنیا دی زندگی دے اندر جتنے مربع بڑھا لے، جتنے پیسے بڑھا لے، جتنیاں منزلہ بڑھا لے، جتنے محلات بنا لے، کدی کیا ہے بلندی دے پاسے نہ جاسی بلکہ جھگیائی دے پاسے جاسی اور بربادی دے ذلت دے پاسے۔ اور میں نہیں آکھ رہا بلکہ اللہ کا قرآن آکھ رہے ہے، حضرت آدم علیہ السلام کو لو لے کے امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے زمانے تک اور بعد دے اندر آنے والا زمانہ، ہر زمانہ اے بندے دی زندگی جو تے کیا ہے گواہ ہے، شاہد ہے، گواہی دے رہی ہے کہ انسان اپنے ذہن کے اندر سوچ رہے ہے کہ میں ترقی دے پاسے جا رہے ہیں، تعلیم دے پاسے جا رہے ہیں، اونچائی دے پاسے جا رہے ہیں، بلندی دے پاسے جا رہے ہیں۔ حقیقت ہے کہ اللہ کریم نے فرمایا بندے دی اس زندگی دی اتے رات بھی گواہ ہے، دن بھی گواہ ہے، صبح بھی گواہ ہے، شام بھی گواہ ہے، ظہر بھی گواہ ہے، عصر بھی گواہ ہے، فجر بھی گواہ ہے، پورا زمانہ گواہ ہے اس گل ہوتے کہ انسان خسارے دے اندر جا رہے ہیں، نقصان دے اندر جا رہے ہیں۔ اللہ سارے انسان خسارے دے اندر جا رہے ہیں۔ اللہ فرمایا جنہ بندیاں دے اندر 4 کمال ہیں وہ خسارے کو بچ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والعصر ان الانسان لفی خسر۔ اللہ کریم نے فرمایا زمانہ گواہ ہے، میں زمانے دی قسم چاہ کے تم دینا لوگو، یہ جڑی رات گزرتی پئی ہے تے دن گزرتا پیا ہے، صبح و شام بندے دے تے گزرتی پئی ہے۔ والا عصر یہ زمانہ جڑا گزرتا پیا ہے لیل و نہار دا، یہ سارا زمانہ گواہ ہے تے شہادت پہ دیندا ہے کیڑی گل دے، ان الانسان لفی خسر، پکی گل ہے انسان گھاٹے دے اندر جا رہی ہے، نقصان دے اندر جا رہی ہے، ترقی دے پاسے نہیں جا رہا، تعالی دے پاسے نہیں جا رہا، بلکہ پستی تے جھگائی دے پاسے جا رہے ہیں، ذلت تے بربادی دے پاسے جا رہے ہیں۔ اللہ دا قرآن گواہی پہ دیتا ہے، زمانہ بھی گواہی پہ دیتا ہے، مگر یاد رکھو جنہ بندیاں دی عزت تے رفعت تے بلندی انہاں دے واسطے بھی اللہ کریم نے فرمایا ایو زمانہ گواہ ہے، ایو رات تے دن گواہ ہے، جنہ دے اندر 4 کمال موجود ہیں، اللہ انہاں نو ذلت کو بچا کے عزت مقام عطا کر دے۔ والعصر قسم زمانے دی، زمانہ گواہ ہے، کیڑا زمانہ جیڑا زمانہ بھی ویکھ لو، حضرت نوح علیہ السلام دا زمانہ ویکھ لو، حضرت ابراہیم خلیل اللہ دا زمانہ ویکھ لو، حضرت موسیٰ کلیم اللہ دا زمانہ ویکھ لو، حضرت عیسیٰ روح اللہ دا زمانہ ویکھ لو۔ جس زمانے دے اندر تے جس وقت دے اندر اے پیغمبر آدھے رہ گئے، امتاں بھی آدھیاں رہ گئیاں،
دیکھو قرآن مقدس کو پوچھو او زمانہ کیڑیاں گواہیاں پہ دیندا ہے قرآن مقدس بیان کردا ہے زمانہ گواہے او امتاں جنہ جماعتاں دے اندر چار کمال کوئی نہیں اللہ انہاں دیاں وستیاں تباہ تے برباد کر کے رکھ دتیاں تے جنہاں دے اندر چار کمال موجود ہیں جویں اللہ کریم نے اپنے پیغمبراں نوں بچایا ہے انہاں نوں بھی بچا لے تو سبھی دیکھو ساڑھا توڑا زمانہ ہی گواہ ہے اللہ والا اثرو اثر تمانا زمانہ بھی ہے اثر تمانا دیگر بھی ہے سمجھا اے دیگر دی نماز اللہ مفسرین لکھے والا اثرو جنہیں پورا زمانہ گواہ ہے نا انہیں آر دن دا جڑا پچھلا حصہ ہے نا دیگر دا جلے ٹائم ہوندہ ہے او بھی گواہ اس گل ہوتے کہ الانسان لفی خسرو انسان نقصان دے اندر جا رہے ہیں گھاٹے دے اندر جا رہے ہیں دیگر دا جلے ٹائم ہوندہ ہے کاروبار دا ٹائم ہوندہ ہے مشغولیت دا ٹائم ہوندہ ہے تجارت دا ٹائم ہوندہ ہے تے اثر دی نماز جڑی ہے نہ بندے کو رہ ویندی ہے اثر دی دیگر دی نماز بندہ نہیں پڑھ سکتا اللہ دی پاک پیغمبر فرمایا من فاتت صلاۃ العصر فکأنما قتل اہلہ ومالہ او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی پاک پیغمبر نے فرمایا جس بندے دی دیگر دی نماز رہ گئی ہے تے اس نے نماز نہیں پڑھی اللہ دے پیغمبر فرمایا فَكَأَنَّمَا غُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ انہیں سمجھے جو میں اپنا مال بھی ہلاک کر چھوڑے تے میرا اہل تے عیال بھی ہلاک ہو گیا ہے تباہی تے بربادی ہو گئی ہے اپنے ایمان نال رسو ایک نماز دے چھوڑن دے نال اللہ دی پیغمبر دی ایڈی وعید آئی ہے کہ اس نے اپنا سارا ترکہ برباد کر چھوڑے ہے جیڑا بندہ پن نمازہ نہیں پڑھدا اس سے بارے کی حال ہو فیصلے آپ کرنے ہاں جی والا عصرو زمانے دی قسم ان الانسان لفی خسر پکی گلے سارے دے سارے انسان نقصان دے اندر جا رہے ہیں اللہ نقصان تو بچن والے بھی کر دسو نقصان تو بچن والے کیڑے بندے ہیں اللہ کریم فرماتے ہیں چار کمال والے کیڑے الا الذین آمنوا وعملوا الصالحات پہلا کمال انہاں لوگاں دے اندر ہے آمنو جنہاں لوگاں نے اللہ دی ذات دے نال پوری امید رکھی ہے پورا یقین رکھے ہے دل دے اندر یقین کرنا تے تصدیق کرنا اسے دنا ایمان ہوتا ہے سب تو پہلی چیز کیا ہے بولو ایمان اللہ ایمان کیڑی چیز دنائے یقین دنائے پختہ یقین دل دے اندر ہوئے اللہ نال جڑے وعدے بندے نے کیتے نا انہاں وعدیاں دے مطابق زندگی گزار دے تے پورا یقین اللہ دی ذات تے کرے دے توکل تے امید اللہ دی ذات تے کرے دے اس دا نام ایمان ہوندا ہے اگر این سمجھنا وے آسان لفظاں دے نال ذکر کر دینا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم نے فرمایا
لوگو ایمان بندے دا دل دے اندر رہندا ہے. ایمان بندے دا کتھے ہوندا ہے؟ ایمان بندے دا دل دے اندر ہوندا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الایمان بین الخوف والرجاء او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دی پاک پیغمبر نے فرمایا او لوگو ایمان دل دے اندر آندا ہے تے دل دیاں دو سیدائیں تے دو قدائیں دو دیواریں الایمان بین الخوف والرجاء. ایک پاسو اللہ دا ڈر بندے دے دل دے اندر ہوندا ہے تے دوجے پاسو اللہ اُتے امید تے یقین بندے نو ہوندا ہے. نہیں سمجھ بالکل آسان ہے. لمبے چوڑے سفر نہ کرو. جٹ آدمی سمجھ لے بالکل پتر کو پوچھے بھئی ایمان کیڑی چیز دا نام ہے تو کہ آکھے کوئی نہیں پتہ کتھے ایمان. آسان لفظ ہے. ایک پاسو اللہ کریم دا ڈر بندے دے دل دے اندر ہوے تے دوجے پاسو اللہ دی ذات تے امید تے یقین ہوے. وچالے جیڑی چیز ہے اسے دا نام ایمان ہے. وچالے جیڑی چیز اسے دا نام او دے نال لین دی ضرورت ہی کوئی. وچالے کیڑی چیز ہونی الایمان بین الخوف والرجاء. خوف بندے دے دل وچوں جلے نکل ویندا ہے وت بین نہیں رہندا درمیان نہیں رہندا. جلے درمیان نہ رہے تے ایمان بھی نہیں رہندا. جلے اللہ دی امید ہٹ ویندی ہے بندے دی ذات تے امید ہوندی ہے ما فوق الاسباب. غیراں تے امیداں بندہ رکھیندا ہے دربار والیاں تے امیداں رکھیندا ہے کسے نبی ولی تے بغیر اسباب دے امیداں جلے رکھیندا نا. اللہ کریم دے پاک پیغمبر فرمایا ایمان دا پاسا تا بندے اس نے چاہ لے وقت ایمان کیڑا رہ گیا ہے. ایمان خوف ہی ہو سی امید. ہن دس بندے سن تا توحید آندی بادشاہ سا تا سن تھکے ودیا ایمان علی گلاں دا سن تھکے ودیا. پر میں ہن تہاڈے کول پوچھدا تھوڑے مختصر کہ کنے ایمان سمجھیا تسی؟ اللہ دا نبی یاد ہے اللہ دا خوف بھی دل وچ ہوے ڈر بندے دے دل دے اندر ہوے تے امید بھی اللہ دی ذات تے ہوے تاں ایمان بچدا ہے. تے جے خوف کوئی نہیں امید کوئی نہیں ایمان کوئی نہیں بچدا. ایمان نال رسو جے کر اللہ دا ڈر بندے دے دل دے اندر ہوے بندہ چوری کر سکدا ہے جاری کر سکدا ہے زنا کر سکدا ہے پرایا مال کھا سکدا ہے سود دے کاروبار کر سکدا ہے. سیدھی گل کسے تو تے ایمان نال نماز چھوڑ سکتا ہے زکات چھوڑ سکتا ہے. بندے نو بندے دا ڈر ہوئے تا بندہ کیا ہے چھوٹی جہی غلطی نہیں کر سکتا تے ایڈیاں وڈیاں غلطیاں ساڈے کول ہوندیاں پیاں. معلوم ہوندا ہے ساڈے یقین دے اندر کمزوری آ گئی ہے. جے کرے یقین ہوے جو میری ہر حرکت تے میری ہر حالت نو اللہ دی ذات جانن والی ہے ایمان نال غلط قدم بھی اساں نہ اٹھا سکدے. دیکھو ایمان یقین بندہ بڑا. ایمان دے بغیر کیا ہے کوئی کامیابی نہیں. یاد رکھو چاہے جتنی بھی کیا ہے نیکیاں کریں دا رہے نیکیاں دی دار و مدار بھی ایمان ہوتے. اس واسطے اللہ پہلے ایمان دا ذکر کیتا ہے بعد عمل دا ذکر کیتا ہے. ایمان دے بغیر جنت نہیں ملنی. ایمان ہویا عمل دی کیا ہے اس نو فرصت نہیں ملی نہیں کر سکیا لیکن جنت مل گئی نہیں ٹھہر. اللہ
تے جویں اللہ ایمان دی عزت کیتی ہے نا، انہی آر جے دے دل دے اندر ایمان ہے اللہ اس دی بھی انہی آر عزت کیتی ہے۔ قرآن پاک اللہ کریم فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ اللہ کریم فرماندے جنہاں بندیاں دے دل دے اندر میں اللہ دا ڈر موجود ہے تے امید میں اللہ کریم دی ذات تے رکھ دے تے اس دے مطابق عمل بھی کرے دے رہے دے مینوں ذات دی تقدس دی قسم ہے اولئک هم خیر البریہ۔ او بندے میرے نزدیک اتنی عزت والے اتنی شرافت والے تے اتنی شان والے اتنے فرشتے بھی عزت والے نہیں جتنے ہو ایمان والے بندے دی عزت ہے میرے نزدیک۔ ایمان جس دل دے اندر آ کے رنگ دا جیوی بھی ہے، ایمان خدا نو اتنا محبوب تے پیارا ہے کہ بلال دے اندر آ گیا ہے، اتنا پیارا ہے ٹردا زمین اتے ہے جتیاں دا خشکار اللہ بہشت بری دے اندر اللہ دے اے تقدس جڑا ہے شان جڑا ہے اے ایمان دی وجہ دے نال ملدا پہ ہے۔ اور سن اللہ کریم فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات لهم اجر غیر ممنون۔ اللہ کریم فرما دیا جنہ بندیاں دے دل دے اندر ایمان موجود ہے وقت اس کے مطابق عمل بھی موجود ہے۔ اللہ فرما دے میں ایڈا ثواب تے اجر انہاں نوں دیندا ہر کہیں دی اجر مک ویسے مگر ایماندار بندے دا اجر تے ثواب مکن اتنا سے کیویں حدیث سے اندر آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کریم فرما دے او میرے نوری فرشتیو جی اللہ فرما دے تسا میرے بندے دے اعمال لکھ دے پیو نمازاں بھی لکھ دے پیو روزے بھی لکھ دے پیو حج بھی لکھ دے پیو زکات بھی لکھ دے پیو نوافل بھی لکھ دے پیو صدقات بھی لکھ دے پیو خیرات بھی لکھ دے پیو آونا بھی لکھ دے پیو ونجنا بھی لکھ دے پیو ٹرنا بھی لکھ دے پیو بانا بھی لکھ دے پیو کھاونا تے پیونا بھی لکھ دے پیو سونا اٹھیونا بھی لکھ دے پیو ہر چیز تو سا کرامن کاتبین لکھ دے پیو پر خیال کرنا او جس دل دے اندر میں اللہ کریم دا یقین تے میرے تے امید رکھن والا بندہ موجود ہے تے او دل موجود ہے خیال کریا ہے اگر او بندہ سفر تے لگا بیندا ہے یا بیمار ہو بیندا ہے اس بیماری دی وجہ دے نال میاں عمل اس سے رہ ویندے نمازاں عذر دی وجہ کولو نہیں پڑھ سکدا نوافل نہیں پڑھ سکدا صدقات نہیں کر سکدا خیرات نہیں کر سکدا او میاں سفر دی حالت دے اندر ہے اتھے نہیں کر سکدا عذر تے بہانہ معقول ہے اللہ کریم فرما دینو میرے نوری فرشتیو میں ذات تقدس دی قسم ہے جویں گھر دے اندر وہ عمل کرے دائے تو سب پورا ثواب لکھ دے آئے ہن سفر دی حالت دے اوتے ایماندار بندہ ہے مگر سفر دی وجہ کولو عمل نہیں پہ کرے دا توڑے عمل نبی پہ کرے میں اس دے ایمان دا اتنا حیا ہے کہ لہم اجر غیر ممنون انہیں آر اس دے عمل لکھ دے رہو اس دے عمل ہو آپ ایماندار اللہ ایماندار ستا پیا ہے تو اللہ عبادت پیا لکھدا ہے ٹردا پیا ہے تو عبادت پیا لکھدا ہے کھاندا پیا ہے تو عبادت پیا لکھدا ہے پانی پیندا پیا ہے تو عبادت پیا لکھدا ہے اللہ کریم نے قرآن پاک دے اندر ذکر کیتا ہے جے کر ایماندار بندہ میدان جہاد دے اندر گیا ہے تے اس دے پیراں تے دھوڑ لگ گئی تے قدماں تے مٹی لگ گئی ہے اللہ فرما دے میں ذات تقدس دی قسم ہے لگی تا دھوڑے پر میں اس دے نامہ اعمال دے اندر اجر تے ثواب لکھ دیتا ہے ایماندار ایمان بڑی سمجھے سے اللہ صحابہ اکرام کو اس طرح جڑیاں ملیاں سے ایمان دی وجہ کو ملی
یقین دی وجہ کو اللہ خیر تفصیل نہیں عرض پہ کرے نا مل الذین آمنوا وعملوا الصالحات مگر او لوگ جنہ یقین کیتا ہے اے تا دل دا مسئلہ ہی دل نال یقین کیتا ہے وعملوا الصالحات جیڑا دل وچ یقین کیتا ہے سنا اس سے نو کیا ہے عملی جامع پہنایا ہے سو اس سے نو ہتھاں دے اندر لے کے آیا ہے اس سے نو زبان دے اندر لے کے آیا ہے اس سے نو کناں دے اندر لے کے آیا ہے اس سے نو اکھاں دے اندر لے کے آیا ہے 360 جوڑ بندے دے وجود ہے نا اس وچ کیا ہے ایمان نظر دا پیا ہے انج سمجھ لو اے جڑا عمل ہوندا ہے نا اے ایمان دے واسطے شیشہ ہوندا ہے دل دے حال کون جاندا ہے کہنو کیڑا پتہ ہے ایماندار ہے کہ نہیں اللہ فرمایا اون نہیں پتہ لگدا پتہ کہنو نہیں لگدا میری ذات دے سوا پر میں اتنا ضرور کرنا چاہ میں شیشہ لا دینا تو سا شیشے وچ ہوئے دے رہو شیشے جو تانوں نظر آسے جو واقعی اے بندہ جڑا کام پیا کریندا ہے ایمان والے کام ہی کریندے رہندے نو وعملوا الصالحات نیک عمل کریندے رہندے نو اے نماز نو شیشہ بنا جیڑا نماز پڑھتا ویندا ہے علامت ایماندار دی ہوندی ہے روزہ رکھدا ہے نشانی ایماندار دی ہوندے کہ جو اللہ ایمان والے نو آکھے اے او ایمان والے ہو تواڈے تے میں روزہ فرض کیتا ہے تساں روزے رکھنے تے جیڑا روزہ رکھسی او علامت دی نشانی اے ہو سی باقی بندے دا ایمان دل وچ موجود ہے حج بھی ایمان والا بندہ کریندا ہے تے نشانی تے علامت شیشے دے نال ویدا پیا ہے کہ جو پچھا اس دا ایمان موجود ہے علامت ہوگی باقی حقیقت جڑی وہ اللہ ہی جانتا ہے وہ کس نے پتہ کرتا ہے یہ ظاہری علامت ہے نشانیاں ہیں اللہ ہاں جی دو چیزاں آ گئیاں ایمان بھی آ گیا عمل بھی آ گیا وَتَوَاصَوْا بِالْحَقِّ یہ جڑیاں دو چیزاں نا ایمان تے جڑا عمل ہے نا اس دے نال بندہ آپ اپنی ذات نو نقصان کولو بچیندا ہے چا بربادی دی ذلت کولو بچا لیندا ہے تے عزت تے رفعت دی بلندی دی شان دے پاسے اپنے آپ نو لے ویندا ہے اللہ کریم فرمایا نا ایتھے نہیں رکھنا اپنی خیر خائی کیتی آ بد دوجیاں دی خیر خائی بھی تیرے ذمہ آ گئی ہے جویں اپنے آپ نو بچایا ذلت کو لو انی آرو تو جنو بھی بچا وَتَوَاسَوْا بِالْحَقِّ حق دی وصیت بھی کرے دے جڑا حق تینوں ملے ہے نا ایمان تے عمل والا اس سے نو لوگاں تک بھی پہنچا لوگاں تک تبلیغ کرنا دوجے نو دساونا اللہ وَتَوَاسَوْا بِالْحَقِّ حق دی تاکید کریں دینا ایک دوجے نو دسیں دینا کاشے سنی اکا دسیا بلغو حضور فرمایا بلغو انی ولو آیا او لوگو میرے کولو ایک آیت بھی سنو نا او بھی لوگاں نو اگا پہنچا دیو حق دی وصیت حق ان کے رہے حق ظاہر کر لے پچھو نظر آ رہے الا الذین آمنوا وعملوا الصالحات جس سے ایمان ہے تے عمل ہے بھائی حق ہے اس وڈا اور کیڑا حق ہوتا ہے اگر نہیں سمجھ آندا تو قرآن پاک جو حوالہ اللہ کریم نے فرمایا حق دی وصیت کرے دے رہا حق دی تائید کرے دے رہا دے رہا قرآن پاک اللہ فرمایا لہو دعوت الحق اس اللہ ہی دی پکار کرنا اس نے دی امید رکھ کے دی اس نو سد مارنا یہ سب تو بڑا حق ہے سب تو بڑا حق ہے اس حق نو کیا ہے اگا پہنچاونا وَتَوَاسَوْا بِالْحَقِّ
تے جلے اے حق بندہ پہنچے نا بندے ہوتے آزمائش بھی آتی ہے، تکلیفاں بھی آندی ہیں، بلا بھی آندی ہے، مصیبت تکلیف بھی آندی ہے، بندے بھی ناراض ہو بیندے ہیں، اپنے پرائے ناراض ہو بیندے ہیں۔ اللہ کریم فرماندے ہیں وَتُسْتَ علاج وے تیرا کم بیان کرنا تے بیان دے بعد جے کرتے ہوتے کوئی تکلیف آ جاوے وَتَوَاسَوْا بالصبر آپس دے اندر ایک دوجے نو وصیت بھی کرے دین تاکید بھی کرے دین او یار کوئی گل نہیں ہے صبر کر اے آزمائش تے امتحان دا بڑے بڑے ہوتے آئے انبیاء ہوتے بھی آئے اولیاء ہوتے بھی آئے صلحاء ہوتے بھی آئے علماء ہوتے بھی آئے علماء دی آج تک قدر کوئی نہیں کرے نا ہر بندہ آدھا میں بڑا پڑھے ہویا بات خیال کرو علماء دے سامنے ایسی گفتگو نہ نہیں کرو سمجھا عالم ہوتا ہے عالم دی بڑی عزت تے شان ہے اصل تو خیر گناہگار دے بندے ہیں اسی عالم دی گل پہ کریں سمجھا اللہ تے علماء جڑے انبیاء دے وارث العلماء ورثۃ الانبیاء انبیاء دی وراثت عالم دے کول ہے تے جے کر عالم دی عزت کوئی نہیں تو مطلب نبی دی وراثت بھی عزت کوئی نہیں بندہ کرے گا اللہ آزمائش تکلیف علماء تے بھی آندی راندی ہے اللہ فرمایا وَتَوَاسَوْا بِالصَّبْرِ ایک دوجے نو وصیت کرے نہ تاکید کرے دے یار خیر صبر صبر کرنا تیرا کم ہے تے اجر دیونا میرے مالک دا کم ہے حدیث دے اندر آیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے بندے دنیا تے آزمائش تے تکلیف دے اندر اپنے آپ دے اندر صبر پیدا چ کرے دے صبر کرے دے قیامت والے دن اللہ کریم صبر والے نو ندا کرے سی او کتے نو صبر کرنے والے میرے حق دے پیچھے مارا کھاون والے کتے نو اج میں انہاں نو اجر تے ثواب دیواں جڑے باقی مومن بندے ہوتے او تمنا کرے سے آئے سسا زندگی دے اندر اپنے وجود نو کینچیاں دے نال ختم کرا دیندے ٹکڑے ٹکڑے کرا دیندے تے صبر کرے دے جویں اج صبر والے نو انعام پہ ملدے سانو بھی انجا انعام ملنا اس واسطے اللہ کریم فرماندا صبر کرنا بندے دا کم ہے تے اجر دینا میں اللہ کریم دا کم ہے اے چار کمال ایمان بھی ہوئے عمل بھی ہوئے تے حق دی وصیت تے تاکید بھی ہوئے تے صبر بھی ہوئے چار کمال جس بندے دے اندر ہوئے دنیا دی ذلت کول بھی بچ ویندا ہے تے آخرت دی ذلت تے بربادی کول بھی بچ ویندا ہے تے اللہ کریم اس نو عزت تے شاناں دے نال قیامت دے دن جنت دے اندر داخل کر دے سی آخرت